شیخ صاحب جناب دا کلیجہ ٹھہرا میرے پاک اللہ نے جبرائیل علیہ السلام نو حکم دیتا آجو میرے یار دے سونے آمدے دوزخ کو تالے لا دو جنتا نو سجا دو ہورا نو سجا دو میرے پاک محبوب دے سونے یار دے آمدے توجہ شیخ صاحب لگا جناب دا کلیجہ ٹھہرا ہے آمد یار مدے دی دوزخ کو تالے لاؤ ہے آمد یار مدے دی دوزخ کو تالے لاؤ جنت دے ہر ہر در تے جھنڈیاں بینر لاؤ جنت دے ہر ہر در تے جھنڈیاں بینر لاؤ رب دھرتی آپ سجائیے رب دھرتی آپ سجائیے آہو رانات سنائیے رب دھرتی آپ سجائیے آہو رانات سنائیے لگتا ہے ہر جا سونے دے رحمت وسدی پئیے